حدیث دی اہمیت بیان کر رہے ہیں. حضرت عمر اٹھ کے کنگن پاؤندے نے, اے ہتھاں بازواں دی اندر کنگن پورے نہ آئے, باری باری صحابہ پاندے رہے. کعبہ دے رب دی قسم کسے نو سونے دے کنگن پورے نہیں آئے. اور پورے کیویں آن؟ جگاں دے پیر نے جو فرمایا ہے اے درگیے. حضرت سراقہ بن مالک اٹھے, اٹھ کے کنگناں دے قریب آئے, بسم اللہ پڑھ کے سونے دے کنگن چکتے نے اپنے بازوان دے اندر پائے. صحابہ نے نعرہ تکبیر بلند کر دیتا. اللہ دی قسم تھے کئی صحابہ پیغمبر دے غلام سونے دے کنگن کسے نو پورے نہیں آئے. اگر اج سونے دے کنگن پورے آئے نے وہ میرے پیغمبر دے ساتھی سراقہ بن مالک نو پورے آئے نے. من پھر جو آقا نے فرمایا, جو میرے پیغمبر نے مستقبل دی خبر دیتی, اج جو گل پوری ہو گئی. سارے کائنات دے لوگاں دی باتاں تے غلط ہو سکدیاں نے, پیارے پیغمبر جو فرما دے لوگوں بات کبھی بھی غلط نہیں ہوندی. میرے آقا دی بات دین شریعت, آقا اتنی دیر تک بول دے نہیں جب تک آسمان والے دا آرڈر نہ آئے. کیوں؟ فرمایا والنجم اذا ہوا والنجم اذا ہوا ما ضل صاحبكم وما والنجم اذا ہوا ما ضل صاحبكم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی. صدق اللہ العظیم. جو لڑ لگیاں سو تر گئیاں تے پار سلامت گئیاں. اس نگر جس پائی جاتی او گناہگار نہ رہیاں. تے جس نافرمانی کیتی تے کم کیتے منمانی او کد پار سلامت گئیاں غرق ہویاں وچ پانی. اے آ جاؤ لوگو ٹکٹ خریدو, آ جاؤ لوگو ٹکٹ خریدو تے کھڑا جہاز محمدی. پھر نہ کہنا خبر نہ ہوئی تے کد آواز آئی محمدی. اللہ تعالی دی حمد و ثنا, حمدہ ثناواں کبریائی بڑائی تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے. بے شمار لا تعداد درود و سلام آقا دو جہاں سرور کائنات امام الانبیاء خطیب الانبیاء آمینہ دے لال پیغمبر بے مثال جگاں دے پیر رب دے حبیب شیماں دے ویر بدر منیر ساری کائنات دے سردار امام اعظم مرشد اعظم امام دین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ. بج بج کے صلی اللہ, ذرا پیار محبت نہ درود پاک دی چھل لانی چاہیے صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے حضرات اج دا عظیم و شان خطبہ جمعۃ المبارک 29 مئی 2015. توجہ میری طرف رہے. اللہ پاک تساں احباب دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول فرمائے. تقریباً
کوئی 3.5 مہینے 3.25 مہینے پابندی دے بعد پہلا خطبہ جمعۃ المبارک مرکزی جامع مسجد محمدی محلہ شرف آباد سمندری انشاءاللہ الرحمن میں قرآن و سنت دی بارش کرنا چاہنا. میرا جی کر رہے ہے، دل کر رہے ہے کہ جڑا لمبا اے درمیان دے اندر خلا ہے اج قرآن انا تانوں سناواں، پیارے پیغمبر دے فرامین حدیثاں اتنیاں سناواں، درمیان والا خلا جڑا میں اور تساں احباب نے جدائی برداشت کیتی ہے اللہ پاک اپنی رحمتاں دے نال دور فرما دے وے. توجہ میری طرف رہے، ذرا ہوشیار ہو کے جاگ کے رب دی رضا لی بو. انشاءاللہ الرحمن جتنی دیر بو گے میں کوشش کراں گا تہاڈا ٹائم بیکار نہ جائے. انشاءاللہ ایک تہانوں سستی تہاڈے تے نہیں پین دیاں گا، اور میں دوسری کوشش یہ کراں گا کہ زیادہ تو زیادہ قرآن و سنت دیاں باتاں تساں احباب دی چولیاں دی زینت بناواں. اس انداز نال بات نو شروع کراں کہ جتنے میرے دوست احباب، بچے بڑے نوجوان، خواتین اسلام، میری ماواں بہناں جو آئے نے سارے نو بات سمجھ آئے، پھر دعا بھی کراں اللہ سبھاں دی حاضری اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے. گوڈے گٹے چھڑ کے ذرا ہوشیار ہو کے بہو. ابتدائی گزارشات ذرا نوٹ کرنا. امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ ایک خطبہ جمعہ پڑھن واسطے کرو خوشبو لگا کے اچھے کپڑے پہن کے غسل کر کے مسجد اندر جاندا ہے، اگر خطیب خطبہ دے رہے ہے 2 رکعتاں پڑھ کے بہ جائے، اگر پہلے چلا گیا ہے جو چاہے، پھر جب تک خطیب خطبے تو فارغ نہیں ہو لیندا خاموشی نہ خطبہ سندا ہے، نماز ادا کر کے گھرے واپس جاندا ہے. امام الانبیاء نے فرمایا اللہ پاک ایک ہفتے دے یعنی 7 دناں دے گناہاں نو معاف کر دیندے نے. پھر کہو سبحان اللہ. صحیح مسلم دی روایت 3 دن فضیلت دیتی جیڑا سنت با مطابق بیٹھے خطبہ تو بعد نماز ادا کر کے گھرے واپس جائے اللہ پاک 10 دناں دے گناہاں نو معاف کر دیں گے. دوسری گزارش ہے استقبلنا بوجوہنا علی منبر، جدو خطیب منبر تے ہوئے پھر خطیب دی طرف دیکھیا کرو آندا کی ہے بیان کی کردا ہے، ذرا چہرے نو چک کے ہوشیار ہو کے بہو، ذرا خطیب دی طرف دیکھو اور بات نو ذرا محبت نہ نوٹ کرو. تیسری گزارش ہے آقا علیہ السلام جدو منبر تے ہوندے سنت ہے خطبہ جمعہ دے دوران مسجد دے اندر سامعین واسطے آرڈر ہے کوئی بندہ خطبے دے دوران گوڈے پھڑ کے یعنی دونوں گھٹنے چھاتی نہ لا کے نہ بہے. حضرات اے مسجد دا تقدس ہے، ادب و احترام ہے، غور کرنا توجہ فرمانا. اے چند ابتدائی گزارشات نے بار بار اے جملہ میں اپنی گفتگو دے اندر نہیں دہراواں گا. ہاں جو میں بیان کرنا چاہنا جو اج دا میرا ٹاپک عنوان مضمون ہے وہ جملہ بار بار انشاءاللہ دہرایا جائے گا. سچی بات مدینے والے دی، سچی بات روزے والے دی صلی اللہ امام الانبیاء جناب محمد بولو بولو صلی اللہ. جماندرو گونگیاں نو چھٹی، باقی سارے بولو سبحان اللہ الحمدللہ درود پاک یا جتے کو جہنم دا تذکرہ استغفر اللہ. اینا باتاں تو شرم نہیں کرنی چاہیے. ذرا پیارے پیغمبر دا نام آئے جھوم کے محبت نال اجر و ثواب دی نیت نہ درود پاک پڑھیا کرو. محمد صلی اللہ علیہ وسلم پیارے پیغمبر دی بات بھی سچی، آپ دی ذات بھی سچی ہے. کائنات دے لوگ باتاں کرن حضرات بات غلط ہو سکتی ہے، چھڈی جا سکتی ہے، بات نو ریجیکٹ کیتا جا سکتا ہے، رد کیتا جا سکتا ہے. امام الانبیاء جو بات کرن آقا علیہ السلام جڑی گل کر دین آپ دی بات نو رد نہیں کیتا جا سکتا. صرف
منیا جا سکتا ہے، پیغمبر دی بات نو صرف سینے ہی لایا جا سکتا ہے، آپ دی بات نو ریجیکٹ رد نہیں کیتا جا سکتا، اور پیغمبر دی بات حرف آخر بات ہے۔ حضرات توجہ میری طرف رہے، نبی پاک دی گل حرف آخر بات ہے، پیغمبر دی گل نو چھڈیا نہیں جا سکتا، صرف منیا ہی منیا جا سکتا ہے۔ غور کرنا، توجہ فرمانا، کیوں کوئی دوسرا بات کرے، تیسرا بات کرے، بات غلط ہو سکتی ہے، پیارے پیغمبر بات کرن، کعبہ دے رب دی قسم قیامت آ سکتی ہے، پیغمبر دی زبان چوں نکلے الفاظ کبھی بھی غلط ہو سکتے، یہ ساڈا ایمان ہے، اعتقاد ہے، یقین ہے، پیغمبر دی بات کبھی غلط نہیں ہو سکتی، کیوں او نبی اتنی دیر تک بولدا نہیں جب تک عرش والا رب بلائے نا، اور نبی پاک دی زبان وچوں نکلے الفاظ خدا دی قسم او دین ہے، او شریعت ہے، او حق ہے، سچ ہے، بلکہ نبی پاک دیاں باتاں انج نے جویں قرآن دیاں آیتاں نے، کہو ذرا گج کے سبحان اللہ، پھر کہو سبحان اللہ، جویں قرآن دیاں آیتاں نے انج نبی پاک دیاں باتاں نے۔ قرآن دا انکار کفر ہے، نبی پاک دی بات دا انکار بھی کفر ہے۔ قرآن تے ایمان لے آنا ضروری ہے، پیغمبر دی بات تے ایمان لے آنا ضروری ہے۔ حضرات غور کرنا، توجہ فرمانا، کو نہ قرآن نو چھڈیا جا سکتا ہے، نہ پیغمبر دی حدیث نو چھڈیا جا سکتا ہے۔ قرآن بھی وحی، نبی پاک دی حدیث بھی وحی، قرآن بھی حق اور سچ، نبی پاک دی بات بھی حق اور سچ۔ دلیل کی ہے امام الانبیاء دا صحابی ہے حضرت عبداللہ بن عمر بن عاص، سب کو رضی اللہ لے پہ گئے، رضی اللہ تعالی عنہ، حضرت عبداللہ بن عمر بن عاص او صحابی نے جڑے پیغمبر دی حدیثاں نو لکھیا کر دے، کاتب وحی۔ ایک دن قریشیاں کہ عبداللہ نبی پاک دی ہر بات نوٹ نہ کریا کر، ہر بات نہ لکھیا کر، کیوں؟ کوئی گل لکھن والی ہوندی ہے، کوئی نہیں لکھن والی، کوئی منن والی، کوئی نہیں منن والی۔ توبہ معاذ اللہ، کدے آقا کیڑے موڑ چنتے نے، کدے کیڑے موڑ چ تو ہر گل ہی لکھ لینا، نوٹ کر لینا، نبی پاک دی ہر بات نوٹ نہ کریا کر، نہ لکھیا کر۔ عبداللہ نو قریشیاں نے اعتراض کیتا، ایسے بھی چلدا امام الانبیاء کو لایا، آ کے آندا سونیا قریشی انج دیاں گلاں پہ کرتے نے۔ آقا فرماندے نے عبداللہ مینوں قسم رب ذوالجلال دی جیندے قبضہ قدرت اندر محمد دی جان اکتب یا عبداللہ، میری ہر بات نوٹ کریا کر، میری ہر بات لکھیا کر، محمد دی زبان تے سوائے حق اور سچ دے اور کچھ جاری نہیں ہوندا۔ پتا چلیا جو آقا فرما دین او حق ہے، سچ ہے، او دین ہے، او شریعت ہے، اور نہ قرآن اندر شک ہے، نہ نبی پاک دی بات اندر شک ہے۔ تو صلی اللہ اچھی ذرا گج بچ کے صلی اللہ علیہ وسلم۔ کائنات کے لوگ باتاں کرن، باتاں نو چھوڑیا جا سکتا ہے، وہ باتاں جھوٹ ہو سکتی ہیں، پیارے پیغمبر جیڑی گل کرن، بات کرن، کعبہ دے رب دی قسم آپ دی بات آپ دی زبان چوں نکلے الفاظ کبھی بھی غلط نہیں ہو سکتے۔ آپ دی بات دین ہے، شریعت ہے، حق ہے، سچ ہے، قرآن بھی وہی، حدیث بھی وہی۔ دلیل کی ہے ذرا قرآن سن لو، فرمایا والنجم اذا ہوا، پھر کہو قرآن بھی وہی، نبی پاک دی حدیث بھی وہی۔ دلیل کی ہے قرآن اندر مولا فرماندے نے والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی۔
اللہ ذوالجلال دا قرآن آندا ہے سنیا جے محبت نال 27واں پارا اللہ پاک فرماندے نے لوگو والنجم اذا ہوا سن ذرا محبت نال رب دا قرآن والنجم اذا ہوا اللہ پاک نے قسم چک چک کے فرمایا لوگوں مینوں ستاریاں دی قسم ہے ستارے دی قسم ہے جدوں چک جاندا ہے اللہ کہنا کی جانا ہے فرمایا والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا اللہ پاک نے تے ساتھی گردانے ہیں تے آمینہ دے لال نو گردانے ہیں فرمایا محمد صلی اللہ علیہ وسلم اللہ پاک قسم چوک کے فرما رہے نے تہاڈا ساتھی تہاڈا نبی یعنی جناب محمد صلی اللہ علیہ وسلم سیدھی راہ تے وے صراط مستقیم تے وے ہدایت تے وے او رستہ جنت تو جاندا ہے پیغمبر دے ساتھی حضرات گل سنیا جے نبی پاک دا رستہ تے نبی پاک دے ساتھیاں دا رستہ اے جنت دا رستہ ہے صراط مستقیم دا رستہ ہے اے سیدھی راہ ہے اللہ پاک نے قسم چوک کے دسیا ہے او کائنات دے لوگو میں تواڈے خالق و مالک نو میں تواڈے رب نو قسم ہے اللہ پاک قسم چوک چوک کے دس رہے میں فرمایا والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا اللہ پاک نے اگلی گل بھی دسی ہے نال قسم چوک کے فرمایا وما ينطق عن الهوى او کائنات اندر زندگی بسر کرنے والوں اللہ پاک قسم چوک کے دس رہے نے آخری نبی امام الانبیاء اپنی مرضی نال نہیں بول دے ہائے میرے اللہ پاک نے کیسا اللہ ذوالجلال دی قسم انداز نال کیسی پیاری بات بیان کی تھی ہے اللہ پاک فرماندے نے مینوں قسم ستارے دی جدوں چک جاندا ہے آخری نبی اپنی مرضی نال نہیں بولدا اپنے دل دی تمنا تے خواہش نال نہیں بولدا بلکہ قرآن کی آندا ہے فرمایا ان ہوا الا وحی یوحی آمینہ دے لال وحی دے پابند نبی نے اتنی دیر تک بول دے نہیں جب تک عرش والے دا آرڈر نہ آئے حضرات پھر جڑی بات میں دسنا چاہنا جویں قرآن دیاں ایتاں نے انج نبی پاک دیاں باتاں نے نہ قرآن اندر شک ہے نہ نبی پاک دی زبان اندر شک ہے سنیا جے گل غور نال بلکہ آقا دی زبان وچوں نکلے الفاظ انج نے سونے نبی دی زبان ساڈے واسطے قرآن اور کسے دا بیان چنگا لگدا ہی نہیں پھر کو سونے نبی دی زبان ساڈے واسطے قرآن اور کسے دا بیان چنگا لگدا ہی نہیں او دل نبی دے پیار کولو رجدا ہی نہیں دل نبی دے نظارے کولو رجدا ہی نہیں ایڈا سونا اس جگ وچ لبدا ہی نہیں حسرات میں دس رہا ہوں نبی پاک دے صحابہ پیغمبر دے غلام آقا دی بات نو انج سمجھ دینے جویں قرآن دیا ایتاں نہ قرآن اندر شک نہ نبی پاک دی زبان اندر شک بلکہ میرے پاک پیغمبر دے ساتھی آقا دی حدیث نو قرآن دے برابر مقام دین دے دلیل کی ہے میرے آقا دا پروانہ آقا دا صحابی عبداللہ بن مسعود رضی اللہ تعالی نے انج درس دے رہے میں انج بات کر دیاں فرمایا حضرت عبداللہ دے نے لوگو جیڑی بی بی اپنے دنداں دے اندر خلا پیدا کر دیئے اپنے دنداں نو خوبصورت بنا لی خلا پیدا کر دیئے جیڑی بی بی اپنے چہرے تو بال پٹوان دیئے یعنی خوبصورتی لی چہرے دے بال رگڑ دیئے دنداں دے اندر خلا پیدا کر دیئے جیڑی بی بی اپنے خوبصورتی لی چہرے نو داغ دیئے یعنی انج
انج سوئی دے نال چہرے نو داغ کے زخم کر کے پھر رنگ بھر لینا. حضرت عبداللہ نے 3 باتاں بیان کرن تو بعد فرمایا ایسیاں بیبیاں تے اللہ پاک دی لعنت حضرات نسبت اللہ دی طرف کر دیتی. عبداللہ دا لوگوں جیڑی بی بی اے کم کر دیئے اپنے دنداں نو رگڑ دیئے اپنے چہرے دے بال پٹ دیئے اپنے چہرے تے جناب ڈیزائن بنا دیئے ایسی عورت ایسی بی بی تی اللہ پاک دیاں لعنتاں نے اللہ پاک دی پھٹکار ہے. ایک بی بی میرے پاک پیغمبر دی صحابی آئے انہیں سنیا فوراً بول کے آندی ہے اندہ نام سیدہ ام یعقوب رضی اللہ تعالی عنہا آقا دی صحابیہ بول کے آندی ہے عبداللہ جڑی گل تو کہہ رہے ہیں اے تے پورے قرآن دے اندر نہیں. حضرت عبداللہ آندے نے ذرا قرآن پڑھ اے گل قرآن دے اندر ہے وے. بی بی آندی عبداللہ میں 30 پارے پڑھے نے میں سارا قرآن پڑھے مینوں گل نہیں ملی اے بات قرآن اندر نہیں. حضرت عبداللہ بن مسعود آندے نے بی بی گل سن لے کیا قرآن دے اندر تو اے مقام نہیں پڑھیا. اللہ فرماندے نے وما آتاکم الرسول پھر کہو وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ ان اللہ شدید العقاب. حضرت عبداللہ آندے نے بی بی اے قرآن دا مقام اللہ فرماندے نے لوگوں جو نبی دے دے وے جو آمینہ دے لال دے دین للو جس بات تو روک دین رک جاؤ. حضرات گل سنے آندے حضرت عبداللہ فرماندے نے بی بی نی ام یعقوب گل سن کیا قرآن دا اے مقام پڑھے ہے کہ نہیں. بی بی آندی ہاں میں قرآن دا اے مقام تے پڑھے ہے. حضرت عبداللہ فرماندے نے اللہ پاک فرما رہے نے جو آخری نبی دے دے او لیا کرو جس بات تو روک دے وے لوگوں رک جاؤ. حضرات گل سنیا جے حضرت عبداللہ نے بی بی اے پیغمبر دی بات ہے اللہ پاک پیغمبر دی بات دی اہمیت بیان کر رہے ہیں. اللہ پاک فرما رہے ہیں نبی پاک دی نافرمانی نہ کرو اے گل قرآن اندر تے جڑی میں حدیث سنائی نبی پاک دی بات ہے. حضرات گل سنیا جے تے حضرات میں جڑی بات جڑا مسئلہ دسنا چاہنا ہے میرے پیغمبر دے یار پیغمبر دے صحابہ نبی پاک نو آپ دی بات نو حدیث نو قرآن دے برابر درجہ دیا کر دے کیا کر دے. نبی پاک نے فرما دیتا ہے گویا کہ قرآن دی اندر آ گیا نبی پاک دیاں باتاں انج نے جویں قرآن دیاں ایتاں نے نہ قرآن دیاں ایتاں دی اندر شک ہے نہ نبی پاک دیاں باتاں دی اندر شک ہے. کیوں قرآن دا والنجم اذا ہوا پھر گو والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی. نہیں نہ سمجھے میرے آقا دی بات اندر شک نہیں. دلیل کیے جگہ دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا سنیا جو گل غور نال میرے آقا علیہ الصلوۃ والسلام دا صحابی ہے نام سراقہ بن مالک ہے سمندری دے عباسیو اللہ دا واسطہ جے گل ذرا غور نال سنیا جو حضرت سراقہ بن مالک آخری شاماں تے بیمار پے میں حکیمہ طبیبہ نے کہا سراقہ ان قریب دنیا تو جان والا ہے سراقہ دا آخری ٹائم ہے سراقہ بن مالک دا آخری ویلا ہے. حکیمہ نے جواب دے دیتا ہے طبیبہ نے جواب دے دیتا ہے رشتہ دار کول بیٹھ کے روندے نے پہ بولو مرثیاں دا مالک کون ہے بولو مرثیاں دا مالک اللہ ہے شفاواں دین والا اولاداں دین والا بگڑیاں بنان والا اور 90 نقصان
دا مالک اللہ ذل جلال بولو نفع نقصان دا مالک کون ہے بادشاہیاں اللہ پاک دیاں اختیارات اللہ پاک دینے سنیا جو گل غور نال حضرت سراقہ دے رشتہ دار رون لگ پے آنسو بہان لگ پے میرے پاک پیغمبر دا پروانہ آقا دا صحابی بے ہوش پہ آئے تھوڑی دیر بعد آنکھ کھلی آم دیکھی نے سنیا جو گل غور نال آندے رشتہ داروں میرے گھر والے گل کیے کیوں روندے پے ہو آنسو کیوں بہاندے ہو سارے رشتہ دار بول کے آندے نے اے سراقہ اس واسطے رو رہے ہیں کہ تو دنیا تو جا رہے ہیں تیرا آخری ٹائم ہے آخری ویلا اس واسطے رو رہے ہیں زندگی دا بسا نہیں زندگی دا پتہ کوئی نہیں اس واسطے رو رہے ہیں حضرت سراقہ بن مالک بول کے آندے نے تانوں کیویں پتہ میں دنیا تو جا رہا ہوں رشتہ دار آندے نے حکیماں طبیباں نے کہا ہے حکیماں نے کہا ہے سراقہ دا آخری ویلا ٹائم مک گیا ہے زندگی دے آخری لمحات تے سانے سنیا جو گل ذرا غور نال آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام دا صحابی حضرات گل سنیا جو حضرت سراقہ بن مالک رضی اللہ تعالی عنہ فرماندے میں آمدن رشتہ داروں کر والے ہو نہ پریشان ہوو نہ غم کھاو تسی حکیماں طبیباں دی گل کر دے ہو میں پیغمبر دی تانوں حدیث سناواں اور رشتہ داروں رون دی ضرورت کوئی نہیں اج مینوں اجے موت نہیں آئے گی اج میں فوت نہیں ہون لگا مینوں اجے موت نہیں آئے گی رشتہ داراں دے سراقہ تینوں کیویں پتہ ہے موت نہیں آئے گی سراقہ دا لوگو رشتہ دارو اے گھر والے ہو تسی حکیماں طبیباں دے تجربے دی گل کر دے ہو میں جگاں دے پیر علیہ السلام دی بات کر رہا ہوں میں آقا دی حدیث دی گل کر رہا ہوں اجے مینوں موت نہیں آئے گی آندے نے نہ روو میں تانوں نبی پاک دی حدیث سنانا وا سمندری والے حدیثاں سنیا کرو قرآن سنیا کرو خود بھی پڑھو اپنے اہل و عیال نو اسلامی تربیت دیا کرو اسلامی تعلیم و تربیت دا بندوبست کریا کرو سنو گل غور نال سراقہ بن مالک پیغمبر دی حدیث سناندے نے آندے نے گھر والے ہو جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا سی جدوں آقا مکہ ہجرت کر کے مدینے جا رہے سن میں پیچھے گھوڑا دوڑایا اچانک جدوں میں قریب پہنچیا ابو بکر تے مڑ کے پیچھے بیندا ہے آمینہ دے لال قرآن دی تلاوت کری جاندے نے آقا نے مڑ کے نہیں ویکھیا ابو بکر آندا سونیا گھوڑے والا پہنچ گیا ہے آقا فرماندے نے ابو بکر حوصلہ کر میرے تے تیرے نال اللہ پاک دی مدد ادھر کیے سراقہ قریب گئے اچانک گھوڑا زمین دے اندر تس جاندا ہے گھوڑا زمین دے اندر تس گیا ادھر کیے سراقہ دا سونے اللہ دا واسطہ جے معاف کر دیو اللہ دا واسطہ جے معاف کر دیو میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا سراقہ دا سونے رب کو دعا کرو مینوں معافی مل جائے میں واپس چلا جاواں گا حضرت سراقہ حضرات گل سنیا جے اجے اسلام نہیں لے کے آئے بعد اندر مسلمان ہو جاندے نے رضی اللہ تعالی جگاں دے پیر نے دعا کی تھی اللہ پاک نے معاف کر دیتا رحمتاں کر دیتیاں گھوڑا جڑا زمین وچوں آزاد ہو گیا ہے سراقہ نکل کے واپس مڑن لگا آندا کائنات دیا سردارا ایتھے او بھی گل نوٹ کرن اللہ ذل جلال دی قسم جڑے کسے نوں نجائز پریشان کرن دی کوشش کردے نے اور دین دے معاملے دے اندر کنڈے روڑے اڑکاندے نے انہاں نوں فکر کرنی چاہیے اللہ ذل جلال دی قسم ہے اللہ پاک دی پکڑ بڑی سخت ہے ایتھے بندہ پکڑے بندہ چھوٹ جائے گا اج نہیں تے کل نہیں تے پرسوں اسادیاں مل جان گیاں جدوں رب نے پکڑیا او بندیاں نو بندے پکڑن بندے چھوٹ دے رہندے جدوں رب نے پکڑیا او بندیاں نو بندے پکڑن بندے چھوٹ دے رہندے نے جدوں رب نے پکڑ لیا اللہ دی قسم پھر کوئی چھڑا نہیں سکے گا فکر کرنی
چاہیے, اللہ پاک دی عذاب تو ڈرنا چاہیے. سنیا جو گل غور نال سراقہ آندا سونیا معاف کر دیو. میرے پاک پیغمبر فرماندے نے سراقہ انج واپس مڑن لگا میرے آقا نے دعا کیتی, سراقہ دا کوڑا آزاد ہو گیا. سراقہ آندا سونیا کوئی حکم تے آرڈر فرما دیو. جگاں دے پیر آندے نے سراقہ جدروں آئے واپس چلا جا, کوئی اور تیز رفتار گھوڑے والا پیچھے آئے انہوں پیچھا موڑ کے لے جائیں. تے نالے سراقہ گل سن لے, میں محمد صلی اللہ علیہ وسلم تینوں بشارت دے رہے ہیں. آقا مستقبل دی خبر دین لگے میں. آقا فرماندے نے سراقہ میں محمد کہہ رہا ہوں صلی اللہ علیہ وسلم اتنی دیر تک تینوں موت نہیں آئے گی. سراقہ اتنی دیر تک تینوں موت نہیں آئے گی جب تک تو کیسر کسرا دے سونے دے کنگن اپنے بازواں دی اندر نہ پا لویں. اللہ پاک نے فتح دینی ہے ایمان والیاں نو. ادھر کیسر کسرا جدوں فتح ہوئے گا سونے دے کنگن آن گے وہ تیرے بازواں دے اندر پائے جان گے. اتنی دیر تک تینوں موت نہیں آئے گی جب تک سونے دے کنگن نہ پا لویں. حضرت سراقہ رشتہ داراں نو آندے نے اوے گھر والے رون دیاں ضرورتاں کوئی نہیں, میرا پیغمبر دی زبان تے ایمان ہے, جگہ دی پیر دی حدیث تے میرا اعتقاد ہے. سارے کائنات دے لوگاں دیاں باتاں تے غلط ہو سکدیاں نے, نبی پاک جو فرما دینو بات کبھی بھی غلط نہیں ہوئے گی. تسی حکیمہ طبیباں دی گل کر دے ہو, میں نبی پاک دی بات کر رہا ہوں. اتنی دیر تک میرا ایمان ہے, میرا اعتقاد ہے, اتنی دیر تک مینوں موت نہیں آوے گی جب تک سونے دے کنگن کیسر کسرا دے میں بازواں دے اندر نہ پا لواں. ادھر کی یہ حدیث سنائی, اللہ پاک نے بیماریاں دور کر دیتیاں. سراقہ ٹھیک ہو کے بہ گیا ہے. حضرات پھر گل سنیا جے وہ بھی دور آیا. حضرت امیر المومنین عمر بن خطاب سب کو رضی اللہ تعالی عنہ دا دور ہے. امیر المومنین عمر بن خطاب نے رضی اللہ تعالی عنہ عمر دا دور ہے. کیسر کسرا فتح ہویا, سونے دے کنگن مالک غنیمت اندر آئے. گل سنیا جے مدینہ شہر ہے, صحابہ دا جمگٹ آئے. میرے پاک پیغمبر دیاں دسیاں گلاں آقا دیاں باتاں ویکھ اللہ پاک کیویں پوریاں کرن لگے نے. لوگوں کعبہ دے رب دی قسم نبی پاک دی ذات بھی سچی ہے, آپ دی بات بھی سچی ہے. میرے پاک پیغمبر دے پروانے آپ دے صحابہ حضرات حضرت عمر بن خطاب دے سمیت انج سونے دے کنگن مالے غنیمت دے دائیں بائیں بیٹھے. ایک بول کے آندا امیر المومنین اے سونے دے کنگن کینوں دیو گے, اے کنگن کندے نے؟ حضرت امیر عمر رضی اللہ تعالی عمر آندے نے او ساتھیو اٹھ کے واری واری کنگن پاؤ, جیندے ہاتھ وچ کنگن پورے آن گے سونے دے کنگن او لے جائے گا. حضرت عمر بن خطاب سب تو پہلے خود اٹھے میں نبی پاک دی حدیث دی صداقت بیان کرنا چاہنا وا, پیغمبر دی حدیث دی اہمیت بیان کر رہے ہیں. حضرت عمر اٹھ کے کنگن پاؤندے نے, اے ہتھاں بازواں دی اندر کنگن پورے نہ آئے, باری باری صحابہ پاندے رہے. کعبہ دے رب دی قسم کسے نو سونے دے کنگن پورے نہیں آئے, اور پورے کیویں آن؟ جگاں دے پیر نے جو فرمایا ہے. ادھر کیے حضرت سراقہ بن مالک اٹھ کے کنگناں دے قریب آئے, بسم اللہ پڑھ کے سونے دے کنگن چک دے نے اپنے بازواں دے اندر پائے. صحابہ نے نعرہ تکبیر بلند کر دیتا. اللہ دی قسم تھے کئی صحابہ پیغمبر دے غلام سونے دے کنگن کسے نو پورے نہیں آئے. اگر اج سونے دے کنگن پورے آئے نے وہ میرے پیغمبر دے ساتھی سراقہ بن مالک نو پورے آئے نے. من پھر جو آقا نے فرمایا, جو میرے پیغمبر نے مستقبل دی خبر دیتی, آج جو گل پوری ہو گئی. سارے کائنات دے لوگاں دی باتاں تے غلط ہو سکدیاں نے, پیارے پیغمبر جو فرما دیں لوگوں بات کبھی بھی غلط نہیں ہوندی. میرے آقا دی بات دین شریعت, آقا
اتنی دیر تک بول دے نہیں جب تک آسمان والے دا آرڈر نہ آئے. کیوں؟ فرمایا والنجم اذا ہوا والنجم اذا ہوا ما ضل صاحبكم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحي يوحى. جگاں دے پیر جو فرما دینا آپ کی بات کدی بھی غلط نہیں ہوندی. دلیل کی ہے صحیح البخاری. سنیا جے سمندری والے ہو اللہ دا واسطہ جے پیغمبر دی حدیث دی صداقت بیان کر رہے ہوں. صحیح البخاری میرے آقا فرماندے نے اس حدیث دے راوی حضرت ابو ہریرہ 5374 حدیثاں دے راوی حضرت ابو ہریرہ اس حدیث دے راوی نے رضی اللہ تعالی عنہ میرے آقا نے مدینہ شہر ہے اللہ تو انو مکہ بھی دکھائے تے مدینہ بھی. آمین کہہ دیو پھر کہہ دیو. اللہ لے چل دھرتی پاک والے جتھے تلیاں لگیاں یار دیاں ویکھاں رج رج شہر مدینے نو آشاں پوریاں ہون پیار دی. اللہ مکے مدینے دی حفاظت فرما. پھر کہو ایتھے آندے نے مکے تے قبضہ کرنا ہے حوثی خارجی آندے نے مدینے تے قبضہ کرنا ہے. خالاں جی دا واڑا مکے کو سلونی چال ہے اے کوئی سمندری ہے اے کوئی فیصلہ آباد ہے. مکے مدینے تے قبضہ. خدا دی قسم جب تک مرکزی جمعیت اہل حدیث کا بچہ بچہ زندہ ہے کٹنا گوارا ہے مرنا گوارا ہے بچے دبا کرنا گوارا نے. انشاءاللہ مکے مدینے تے آ جانا کبھی بھی گوارا کر دے. پھر بولو کبھی بھی گوارا کر دے. ہر بات گوارا ہے مکہ مدینے تے آ جانا گوارا کر دے. انشاءاللہ جب تک منہ اندر زبان ہے دل اندر دھڑکن ہے جسم اندر خون دا ایک قطرہ باقی ہے انشاءاللہ مکے مدینے دے دفاع واسطے جان دینی پہ دیاں گے. کو انشاءاللہ بیوی بچے مال دولت تن من دھن سب کچھ قربان کرنا پیا. تیار ہو؟ ہاتھ کھڑا کرو. تیار ہو؟ انشاءاللہ صرف جان ہی نہیں مال دولت عزیز و اقارب سب کچھ قربان کرتے ہیں گے انشاءاللہ. کسے بات تو گریز کریں گے. بولو اللہ مکے مدینے دی حفاظت فرما. ربا مکے مدینے دی حفاظت فرما. اللہ ساڈے ملک پاکستان وطن عزیز دی بھی حفاظت فرما. اچھی کو اللہ ساڈی پاک فوج پاک آرمی دی حفاظت فرما. ربا وطن عزیز ملک پاکستان دی حفاظت فرما. اسلام اور اسلام والیاں دی حفاظت فرما. اچھی آمین کو. ربا اسلام اور اسلام والیاں نو ترقیاں عطا فرما. سنو میں دس رہا وا اللہ تانوں مکہ اور مدینہ دکھائے. آمین کو. اللہ لے چل دھرتی پاک والے جتھے تلیاں لگیاں یار دیاں ویکھاں رج رج شہر مدینے نو آساں پوریاں ہون پیار دیاں ویکھاں رج رج انہاں گلیاں نو جنہ چومیا نبی دیاں تلیاں نو انہاں جنت دیاں سنگ رلیاں نو باوا رونقاں باغ بہار دیاں. میں دس رہا ہوں مدینہ شہر تے میرے آقا فرماندے میں حضرت ابو ہریرہ حدیث دے راوی نے جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا. آقا فرماندے نے لوگوں ان قریب اے میرے نبی دی حدیث سنو. سمندری والے ہو میں تانوں گیت مالا نہیں سنا رہا میں تانوں اخبار تے ناول نہیں سنا رہا میں تانوں گپاں نہیں سنا رہا نبی پاک دی حدیث سنان لگا وا. صحیح البخاری حضرت ابو ہریرہ اس حدیث دے راوی نے اور حدیث دے متعلق گل سن لو. حافظ ابن حجر اسقلانی لکھتے ہیں
جگاں دے پیر نے فرمایا، میرے پاک پیغمبر نے فرمایا جیڑا حدیث سندا ہے، حدیث بیان کردا ہے، حدیث سن کے انہوں یاد کر کے اگے بیان کردا ہے۔ سنیا جی گل غور نال، میرے پاک پیغمبر نے ان دے متعلق دعا کیتی ہے۔ صحابہ نے لوگوں اسی تین تین پیڑیاں تک، تین تین پشتاں تک نبی پاک دی دعا دا اثر ویکھے آئے۔ سمندری والے ہو جے نبی پاک دی دعا دے اندر شامل ہونا چاہندے ہو، نبی پاک دی دعا دا حصہ بننا چاہندے ہو، اللہ دی قسم تین تین پیڑیاں تک نبی پاک دی دعا دا اثر باقی رہے گا۔ دعا کیے آقا فرماندے نے ربا عرشاں والے خالقا جیڑا بندہ جیڑا میرا امتی میری حدیث نو سنے، حدیث نو یاد کرے، جویں سنیے اویں یاد کرے، یاد کر کے پھر اویں اگے بیان کر دے وے۔ آقا فرماندے نے اللہ میں نبی دعا کرنا چاہنا، میں تیرا پیغمبر اس بندے لی دعا کرنا چاہنا، اے ربا جیڑا بندہ میری حدیث نو یاد کر کے سن کے اگے بیان کردا ہے، حدیث نال پیار کردا ہے، میرے اللہ اس بندے دے چہرے نو ترو تازہ رکھی۔ ہائے میرے اللہ، میرے نبی نے کنجریاں دعاواں کیتیاں نے، آقا فرماندے نے اللہ اس بندے دے چہرے نو ترو تازہ رکھی۔ میں نبی تیرا دعا کرنا چاہنا، عرشاں والے خالقہ جیڑا بندہ میری حدیث نو سنے، یاد کر کے اگے بیان کرے، اون دے چہرے نو کدے پریشانی نہ آوے، اونوں کدے دکھ نہ آوے، اونوں کدے کوئی پریشانی دکھ مصیبت نہ پہنچے۔ اے میرے نبی نے دعاواں کیتیاں نے، اگر پیغمبر دی دعا دے اندر شامل ہونا چاہندے ہو حدیث سنو، پھر یاد کرو، کوشش کرو اویں اگے جا کے بیان کریا کرو۔ حدیث کی ہے جگاں دے پیر فرماندے نے مدینہ شہر ہے، حضرت ابو ہریرہ راوی نے آقا مستقبل دی خبر دین لگے نے، آقا فرماندے نے لوگوں میرے او صحابیو ان قریب مدینے دے گرد و نوا اگ لگے گی، اگ دے شولے تے پامبر بلن گے۔ اے بات میرے پاک پیغمبر نے فرمائی، آقا فرماندے نے ان قریب اگ دے شولے اگ دے پامبر بلن گے، اگ دیاں چنگاریاں تے روشنیاں 30 میل تک جان گیاں، 30 میل تک اگ دیاں چنگاریاں دکھائی دتیاں جان گیاں، 30 میلاں تک اگ دی روشنی دے اندر اونٹاں دیاں کوہانا نظر آن گیاں۔ اے میرے نبی دی حدیث ہے، اے میرے پاک پیغمبر دی بات ہے، تے سمندری والے میں دسنا چاہنا کائنات دے لوگاں دیاں باتاں تے غلط ہو سکدیاں نے، نبی پاک جو فرما دینا آپ دی بات کبھی بھی غلط نہیں ہو سکتی۔ کیوں؟ 1.25 لاکھ پیغمبر بچوں رب وکری شان بنائی، ہر لفظ شریعت بنیا، ہر لفظ شریعت بنیا، جدو سونے نے زبان ہلائی۔ پھر کہو 1.25 لاکھ پیغمبر بچوں، 1.25 لاکھ پیغمبر بچوں رب وکری شان بنائی، ہر لفظ شریعت بنیا، جدو سونے نے زبان ہلائی۔ میرا پیر جدوں بھی بولے، میرا پیر جدوں بھی بولے توحید دے موتی رولے، ادوں گل سی سونا کردا، ادوں گل سونا سی کردا، جدو ہوندا سی حکم الہی، ہر لفظ شریعت بنیا، جدو سونے نے زبان ہلائی۔ تے قرآن آندا والنجم اذا ہوا ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى۔ میں دس رہا ہاں آقا دی بات شریعت دین ہے۔ ادھر کی آقا فرماندے نے، اے بخاری دی حدیث، آقا فرماندے نے ان قریب مدینے اگ لگے گی، مدینے دے گرد و نواح 30
30 میلاں تک روشنائی دیتی جائے گی، اونٹاں دیاں کوہاناں نظر آن گیاں۔ اے حدیث بیان ہو گئی، لیکن اجے مدینے اگ نہیں لگی۔ سنیا جو گل غور نال، میرے آقا دنیا تو تشریف لے گئے، آپ تو بعد ابو بکر دا دور آیا، اجے مدینے اگ نہیں لگی۔ حضرت عمر بن خطاب دا دور آیا، اجے بھی مدینے اگ نہیں لگی۔ عثمان حضرت مولا علی المرتضی دا دور بھی گزر گیا، صحابہ دا دور، تابعین دا دور، امام بخاری دا دور آیا۔ امام بخاری نے یہ حدیث بخاری دے اندر نقل کیتی، لکھ دیتی، میرے پاک پیغمبر نے جدو حدیث بیان کیتی ہے، بیان کرن تو بعد 600 سال دا عرصہ گزر گیا۔ بولو کنا؟ 600 سال گزر گئے۔ 600 سالوں دے بعد اور سمندری دیو باسیو 6 صدیاں گزرن دے بعد آقا نے فرمایا مدینے اگ لگے گی، 30 میلاں تک روشنائی دیتی جاوے گی۔ 600 سالوں دے بعد ایک دن مدینے اگ لگی، مدینے دے گرد و نواح اگ لگی، اگ دے شولے نکلے، 30 میلاں تک اونٹاں دیاں کوہاناں نظر آئیاں۔ اس وقت محدثین نے للکاراں پا دتیاں، جدوں اگ لگی اونٹاں دیاں کوہاناں چنگاریاں 30 میلاں تک دکھائی دتیاں۔ محدثین نے للکاراں پائیاں، اور کائنات دے لوگوں اج تو 600 سال پہلا جگاں دے پیر نے جڑی گل دسی سی، اج جو گل اللہ پاک نے پوریاں کر دیتی ہے۔ پتہ لگا سچی بات مدینے والے دی، سچی بات روشے والے دی، پیغمبر دی بات بھی سچی، نبی پاک دی ذات بھی سچی۔ کائنات دے لوگاں دی باتوں تے غلط ہو سکدیاں نے، پیارے نبی جو فرما دین، اللہ دی قسم میرا تے میرے مسلک دا کیتا کوئی لڑائی نہیں، کوئی جھگڑا نہیں۔ اللہ دی قسم میں لڑائیاں پان واسطے نہیں آیا، میں فرقہ ورجت دی بات نہیں کردا، میں کسے دے دل دکھان والی گل نہیں کردا۔ میرا تے میرے مسلک دا کیتا ہے سچی ذات مدینے والے دی، سچی بات روزے والے دی۔ کائنات دے لوگاں دیاں باتوں تے غلط ہو سکدیاں نے، پیارے پیغمبر جو فرما دین آپ دی بات کبھی بھی غلط نہیں ہو سکتی۔ کیوں؟ سونے نبی دی زبان ساڈے واسطے قرآن، گل مک چلیے میرے نبی دی زبان اینجی ہے جویں قرآن دی ایتاں، سونے نبی دی زبان ساڈے واسطے قرآن، اور کسے دا بیان چنگا لگدا ہی نہیں، دل نبی دے پیار کولوں رجدا ہی نہیں، دل نبی دے پیار کولوں رجدا ہی نہیں، ایڈا سونا اس جگ وچ لبدا ہی نہیں، دل نبی دے پیار کولوں رجدا ہی نہیں۔ حضرات میرے پیغمبر دی بات حرف آخر بات ہے، قرآن کی آمد ہے، مولا فرماندے نے وما کان لمؤمن ولا مؤمنۃ، سمندری دیو باسیو سجے کھبے نہ تعلق رکھنے والے ہو، سنو ذرا محبت نہ قرآن، اللہ فرماندے نے وما کان لمؤمن وما کان لمؤمن ولا مؤمنۃ اذا قضى الله ورسوله امرا ان يكون لهم الخيرة من امرهم ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبينا۔ لوگوں ترجمہ کیے معنی کیے، اللہ فرماتے نے کوئی بی بی کوئی بندہ جدو ایمان لے آوے پھر اوندا حق نہیں بندا کہ اللہ ذوالجلال تے اوندے نبی دی نافرمانی کرے۔ حضرات گل سنیاں جے، جیڑا اللہ تے اللہ دے رسول دے فیصلے آ جان تو بعد اپنی مرضی کردا ہے، اپنی من مرضیاں کردا ہے، قرآن کی آندا وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فقد ضل ضلالا مبینا۔
جڑا پیغمبر دی نافرمانی کردا ہے، جڑا اللہ پاک دی نافرمانی کردا ہے، او شریک کھلم کھلا گمراہی دے اندر نہیں نہ سمجھے۔ میں قرآن دا ایک اور مقام پڑھنا چاہنا وا، اے بھائیواں پارا ہے، اے سورہ نور نکل آئی ہے۔ حضرات گل سنیاں جے، سورہ نور جے تے 18واں پارا ہے۔ میرے تیرے خالق و مالک نے کی فرمایا؟ فرمایا فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ۔ اور سمندری دیو باسیو قرآن ذرا دھیان نہ سن لو۔ فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ۔ ترجمہ کیے اللہ فرماندے نے او لوگ جڑے بندے نبی پاک دی مخالفت کردے نے، جگاں دے پیر دے آکھے نہیں لگدے، انہاں نوں ڈرنا چاہیے، انہاں نوں ڈردیاں رہنا چاہیے کتے بہت بڑے فتنے دے اندر مبتلا نہ ہو جان۔ جڑے پیغمبر دی بات سن کے رد کردے نے، آقا دے نافرمان نے، میرے آقا دی بات نو اہمیت نہیں دیندے، انہاں نوں ڈردیاں رہنا چاہیے۔ ان تصیبہم فتنہ، بہت بڑی آفت مصیبت دی اندر نہ پھنس جان، او یصیبہم عذاب علیم، یا کہ بہت بڑے دردناک عذاب دے اندر چلے جان۔ حضرات صحیح البخاری ہے، غزوہ تبوک ہے، میرے آقا صحابہ دا لشکر لے کے تبوک دے میدان اندر پہنچے نے، رات دا ٹائم ہے اور سمندری دیو باسیو زندگی دا پتہ نہیں، زندگی دا وسع نہیں۔ سنیا جے گل غور نال، میرے آقا صحابہ نو لے کے غزوہ تبوک دے میدان اندر پہنچے نے، رات دا ٹائم ہے، جگاں دے پیر فرماندے نے جس نبی دا میں تساں کلمہ پڑھیا ہوئے اس پیغمبر نے فرمایا اور میرے او صحابیو، اج رات کوئی بندہ اپنے اونٹ گھوڑیاں نو کھلا نہ چھڈے، گھوڑیاں نو اونٹاں نو کٹ کے باندھے ہو۔ اج رات کوئی بندہ خیمیاں دے وچوں باہر نہ نکلے، اپنے اونٹاں نو بن دیو، گھوڑیاں نو بن دیو، خیمے دے دروازے بند کر کے خیمے دے اندر داخل ہو جاؤ۔ آقا فرماندے نے اج رات اتنی خطرناک ہوا چلے گی، اتنا خطرناک ہنیرا چلے گا، اج رات طوفان آئے گا، جڑا باہر خیمیوں نکلے گا وہ بندہ غائب ہو جائے گا، وہ مرج کھپ جائے گا، اوندا نقصان ہوئے گا۔ تے جیندا اونٹ گھوڑا کھلا ہویا، اوندا اونٹ بھی ہنیر طوفان اینو اڑا کے لے جائے گا۔ اے میرے نبی دی حدیث ہے، اے میرے پاک پیغمبر دا فرمان ہے، اج رات خیمے چوں باہر بھی نہ نکلے آجے، اج رات اونٹا گھوڑیاں نو کھلا بھی نہ چھڈیا جے۔ اے نبی پاک نے بات فرمائی، جگاں دے پیر نے یہ بات فرمائی تے ادھر کی رات چھا گئی۔ سارے صحابہ اپنے خیمیاں دے اندر چلے گئے، سارے صحابہ اپنے اپنے خیمیاں دے اندر داخل ہو گئے۔ ایک بندہ رات دا ٹائم ہے، ادھی رات دا ٹائم ہے، دل دے اندر خیال آیا، نبی پاک نے فرمایا سی اج رات اندھیری چلے گی، طوفان چلے گا، آندا ذرا میں چیک تے کراں طوفان چلدا ہے کہ نہیں۔ ہائے میرے اللہ، اور جنہیں نبی پاک دی زبان تے شک کر لیا، آقا دی بات تے شک کرن دی گنجائش بولو، نبی پاک دی بات تے شک کرن دی گنجائش بھی کوئی نہیں، انہیں شک کر لیا میری نبی دی بات تے صلی اللہ علیہ وسلم۔ ہائے میرے اللہ، میرے پیغمبر، میرے محبوب نبی امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دی زبان تے شک کر لیا، انہیں پیغمبر دی بات تے شک کر لیا۔ چیک کرن واسطے رات دا ٹائم سمندری دیو باسیو، رات دا ٹائم رات دا ویلا ہے، اے جیڑا بندہ خیمے چوں باہر سر کٹدا ہے، انج سر کٹ کے باہر بیندا ہے، آندا کوئی بہتی ہوا تے نہیں چل رہی۔ اللہ دی قسم جنہیں پیغمبر دی مخالفت کی تھی اور جنہیں نبی پاک دے حکم نو رد کر دیتا ہوندا انجام ویکھو، انہیں سر باہر کٹیا، آندا کوئی بہتی تیز ہوا نہیں، سارا نکل کے خیمے چوں باہر آ جاندا ہے۔ جدوں سارا نکل کے خیمے چوں باہر آیا، انہیں میرے پیغمبر دی نافرمانی کی تھی ہے۔ قرآن
قرآن کی آندہ ہے اللہ ذوالجلال فرما رہے ہیں لوگوں فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَنْ تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ انہیں نبی پاک دی نافرمانی کی تھی انہیں آقا دی مخالفت کی تھی انج خیمے چو باہر نکلے آئے اتنا تیز طوفان تے آندھی آئی آندھی طوفان نے چکیا اینو چکے پہاڑ نال ماریا ایتھوں چکیا بادی تئی حاتم تائی دے پہاڑاں دے اندر جا کے سٹیا اندے جسم دا کیما ہو گیا ہڈیاں مٹی بن گئیاں ادھر کیے صبح دن چڑھیا صحابہ آندے نے سونیا ایک بندہ چیک کرن واسطے باہر نکلیا او تے غائب ہو گیا ہے او دا تے پتہ ہی نہیں اللہ دی قسم غزوہ تبوک دے میداناں وچوں جس نافرمان نو ہوا نہ چکیا ہے وادی تئی حاتم تئی دے پہاڑاں اندر سٹیا ہے اج محدثین محرکین نے اس بات دی وضاحت کی ہے اسے جگہ نو ناپیا تے تولیا ہے اور نبی پاک دی مخالفت کرن والا نبی پاک دی نافرمانی کرن والا بندہ جنوں چوک کے ہوا نے حاتم تائی دے پہاڑاں دے اندر سٹیا ہے جگہ نو ناپیا گیا اللہ دی قسم 674 میل دا سفر بند ہے 674 میل ہوا نے اس نافرمان نو سٹیا جنہیں نبی پاک دی حکم دی خلاف ورزی کی تھی اور خدا دی قسم روایت صحیح البخاری دی جیڑا بات پیغمبر دی بات تے شک کر دے نبی پاک دی بات نو رد کر دے کعبہ دے رب دی قسم ہوندا انجام 674 میل ہنیر نے چوک کے دور سٹیا پتہ کتنا بنتا ہے 674 میل تقریباً کراچی کے قریب پہنچ جائے گا بلکہ قریب نہیں تے زیادہ 674 میل اس بندے نو طوفان اور انہیر نے سٹیا جنہیں آمینہ دے لال دی نافرمانی کی تھی دعا کرو اللہ جب تک زندہ رکھے دین اسلام تے جو موت ہے دین اسلام تے خاتمہ بالایمان فرمائے پھر کہو حالا نبی پاک دی بات اندر کوئی شک ہے پھر بولو پیغمبر دی بات اندر کوئی شک ہے آؤ ذرا توجہ میری طرف میں دس رہا کائنات دے لوگاں دیاں باتاں غلط ہو سکدیاں نے آقا جو فرما دینا آپ دی بات کبھی بھی غلط ہو سکتی نہیں کیوں قرآن کہہ رہے ہیں فرمایا والنجم اذا ہوا پھر کہو والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی حضرت عثمان دا دور ہے آخری بات توجہ نہ گل سنیا جے نبی پاک دی بات بھی سچی نبی پاک دی ذات بھی سچی لوگو مدینے والے دی بات بھی سچی ہے مدینے والے دی ذات بھی سچی ہے میں گلی گلی شہر شہر ہوکا دیندہ پھرنا لوگو سونے نبی دی زبان ساڈے واسطے قرآن اور کسے دا بیان چنگا لگدا ہی نہیں اور دل نبی دے پیار کولوں رجدا ہی نہیں ایڈا سونا اس جگ وچ لبدا ہی نہیں سنیا جو گل ذرا غور نال امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دا ساتھی حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ نے عثمان دا دور جنگل بیابان ہے جنگل بیابان تے حضرت عثمان دا دور رضی اللہ تعالیٰ عنہ حضرت ابو ذر غفاری بیمار ہو گئے آخری شاواں تے بیوی کلی بیچاری بیوی کرما والی بے یارو مددگار ابو ذر غفاری دی بیوی بے یارو مددگار کلی بیٹھی ہے سرانے روندی
پئی ہے۔ ابو ذر نو ہوش آئی، آندے نے کرما والی کیوں رونی ہے، گل کی ہے؟ تے بیوی بول کے آندی ابو ذر جنگل بیابان ہے، جے تینو ایتھے موت آ گئی، میں عورت ذات کلیاں بے یارو مددگار، تینو غسل کون دے گا، تینو کفن کون پہناوے گا؟ ابو ذر تینو غسل تے کفن کون دے گا؟ اللہ تینو تندرستی دے تے اساں مدینے چلے جاواں گے، اوتھے جا کے اللہ پاک تینو شفاواں دے دے باقی زندگی مدینے گزاراں گے۔ تے ابو ذر غفاری آندے نے کرما والی نہ رو، آنسو نہ بہا، میں تینو نبی پاک دی حدیث سنانا وا، اور گپاں کسے اور کول سنیاں جے، نبی پاک دیاں حدیثاں اسماعیل عتیق کول سن لو، اللہ ذوالجلال دی قسم ہے۔ آؤ ذرا سنو میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی حدیث ابو ذر غفاری بیان کردے نے، اپنی بیوی نو نبی پاک دی حدیث سناندے نے، آندے نے کرما والیے ایک دن جگاں دے پیر دے کول اسی بیٹھے ساں، چند صحابہ بیٹھے سن، نبی پاک نے انج ویکھیا، فرمایا صحابیو جتنے تساں میرے کول بیٹھے ہو، ان قریب تواڈے وچوں ایک بندے نو موت جنگل اندر آوے گی، او کلا ہوے گا، اونوں کلیاں جنگل اندر موت آوے گی۔ میرے پاک پیغمبر نے فرمایا اے جتنے صحابہ تسی بیٹھے ہو، تواڈے وچوں ایک بندے نو جنگل اندر موت آوے گی تے کلیاں موت آوے گی۔ ابو ذر غفاری آندے نے کرما والیے جتنے صحابہ نبی پاک دے کول بیٹھے سن او سارے فوت ہو گئے نے، او ساری دنیا تو چلے گئے نے، میں کلا ہی بچیا وا، انج لگدا ہی جویں جنگل اندر مینوں موت آئے گی، میں جنگل اندر کلا فوت ہوواں گا۔ تے بیوی نے پھر رونا شروع کر دیتا۔ ابو ذر غفاری آندے نے کرما والیے ہن کیوں رونی ہے، ہن کیوں آنسو بہانی ہے؟ تے ابو ذر دی بیوی آندی ابو ذر پہلے تے میں بیماری ویکھ کے روندی سا، ہن تے آمینہ دے لال دی حدیث آ گئی ہے، تے حدیث دے متعلق ساڈا ایمان ہے، ساڈا اعتقاد ہے، کائنات دے لوگاں دیاں گلاں تے غلط ہو سکدیاں نے، نبی پاک جو فرما دین او بات کدی بھی غلط ہو سکدی، بولو وہ بات کدی بھی غلط نہیں ہو سکتی۔ حضرت ابو ذر آندے نے بیوی ہے نی کرما والی ہے، اجے تے میں تینوں ادھی حدیث سنائی ہے، حدیث دا اگلا حصہ بھی سن لے۔ آمینہ دے لال نے فرمایا جس میرے صحابی نو جنگل اندر موت آئے گی، کلیاں موت آئے گی، ان دی وفات دے تھوڑی دیر بعد، ان دی وفات دے کچھ دیر بعد، ان دی موت دی تھوڑی دیر بعد ایک کولوں قافلہ گزرے گا، گزرن والا قافلہ اس فوت ہون والے نو غسل بھی دے گا، ایندا جنازہ بھی پڑے گا، اینو جنگل اندر دفن بھی کرے گا۔ اے حدیث مکمل کر کے ابو ذر آندے نے بیوی ہے جے میں جنگل اندر فوت ہو گیا تو پریشان نہ ہوویں، نبی پاک نے فرمایا سی اس بندے دے فوت ہون تو بعد ایک گزرن والا قافلہ جنازہ بھی پڑے گا۔ آندا میرا ایمان ہے جے میں جنگل اندر مر گیا تے جنازہ پڑھن واسطے کوئی نہ کوئی قافلہ ضرور آئے گا، کیونکہ نبی پاک دی بات بھی سچی ہے، آپ دی ذات بھی سچی ہے۔ تھوڑی دیر گزری، روح والا پنچھی اڑ گیا، ساواں والی ڈور ٹوٹ گئی، بیوی سرانے بیٹھی ہے، حضرت ابو ذر دی روح نکل گئی، ویندی تے آندی ہے انا للہ وَإِنَّا إِلَيْهِ راجعون۔ منیے رب دی رضا سب جاند ہے خدا، نہیں کسے نو پتا کل کی ہونا۔ منیے رب دی رضا سب جاند ہے خدا، نہیں کسے نو پتا کل
کی ہونا او بھائی رب کولوں ڈریے اچا دم نہ پہ بھریے غیب دے خزانے کہندے کول بولو اڈے نال کی بنن والا ہے کون جاندا پھر بولو او بھائی رب کولوں ڈریے اچا دم نہ پہ بھریے بہتا مان نہ پہ کریے نہیں جٹ دا وشا نہیں کسے نو پتا کل کی ہونا منیے رب دی رضا سب جان دے خدا نہیں کسے نو پتا کل کی ہونا اور رب مرضی کریندا او تے بادشاہی دیندا مرضیاں کون کردا پھر بولو کون کردا رب مرضی کریندا او تے بادشاہی دیندا چاہے تختوں سٹیندا اونوں کوئی نہیں پرواہ نہیں کسے نو پتا کل کی ہونا منیے رب دی رضا سب جان دے خدا نہیں کسے نو پتا کل کی ہونا آوے حکم الہی جاندی پیش نہ کائی آوے حکم الہی جاندی پیش نہ کائی کم دیوے نہ دنائی سونے رب دے سوا نہیں کسے نو پتا کل کی ہونا منیے رب دی رضا سب جان دے خدا نہیں کسے نو پتا کل کی ہونا او ہووے او جو رب نو بھانا لکھیا پاسے نہیں ہو جانا ہووے او جو رب نو بھانا لکھیا پاسے نہیں ہو جانا پاوے جڈا بھی کوئی سیانا ہو جاندی اے خطا ہو جاندی اے خطا نہیں کسے نو پتا کل کی ہونا ہوندا ہوئی جو رب چاہے آندے قاری صاحب 3.5 مہینے گزر گئے کلیئر ہو گیا اجازت مل گئی ہن آؤ جمعہ پڑھاؤ انشاءاللہ کچھ نہیں ہوئے گا جے رب نو منظور ہے وہی ہوئے گا جو رب نو خدا دی قسم 6 فروری دا آخری جمعہ پڑھایا 13 نو آئے نہیں پڑھان دیتا 3.5 مہینے پابندی ہے جی نہیں جمعہ پڑھا سکتے میں ایک سوار سمندری والے آگے کرانگا سبنا آگے پابندی قصور کی 3.5 مہینے اگر میں قرآن و سنت اس منبر تے نہیں بیان جمعہ نہیں پڑھایا دین دا کم کرن تو میں نے پابندی لگائی تو میرا جرم کی ہے میرا گناہ کی اے میرا حق بنتا نہیں سوال کر خدا دی قسم اتھے بھی کرانگا کل قیامت نو رب دے دربار اندر بھی کرا خطابت واسطے ملک دے اندر بے شمار جگہ نے اس طالب علم تے رب دی رحمتاں صرف ایک سمندری والے نال محبت کہ کم از کم 200-250 کلومیٹر سفر طے کر کے 9-10 سال تو مسلسل امن دی آواز بڑی پیار محبت والی خالصتاً قرآن و سنت دی دعوت اپنے ملک و ملت اپنے وطن عزیز دی خیر و سلامتی واسطے جگہ جگہ اگر دین دا کم کرنا چاہنے ہیں پھر بھی روڑیا ٹکائے جان یا اپنے پریشان کرن میں انہاں کے سوال کرانگا اگر 3.5 مہینے مینوں آج بھی نہیں پتا خدا دی قسم منبر دے پتہ نہیں جمعے تو بعد بہاڑی جانا ہے یا جیلے جانا ہے یہ اللہ پاک ہی بہتر جانتا ہے اللہ ہی بہتر جانتا ہے بہرحال
3 महीने गया 3.5 पौने 4 हो गए 6 फरवरी तो 29 मुक गया जे किस्मत अंदर जेल है तो कायनात का कोई बंदा उन्हें रोक नहीं सकता जे किस्मत अंदर आजादी है दीन का कम करने वास्ते अल्लाह पाक दी रहमतां और अल्लाह पाक दी मदद शामिल हाल है फिर इंशाअल्लाह कोई बंदा अंदर नहीं कर सकता लेकिन मैं सवाल आज इत्थे भी करांगा और कल क़यामत नूं भी करांगा दसो साडा कसूर की है गलती की है क्यों पाबंदियां लगाई जा रही ने या क्यों पर्चे या अंदर स्पीकर की पाबंदी कर रहे हैं अल्हम्दुलिल्लाह कदे फिरका वरीयत की बात भी नहीं अमन प्यार मुहब्बत की दावत दे रहे हैं और अहले हदीसा नालों अहले सुन्नत मेरे को बहुता खुतबा जुमा पढ़ने वास्ते आउंदे ने अगर किसी को तकलीफ है और मुदई बन के डायरेक्ट मेरे खिलाफ दरखास्त देवे सामने आए फिर मैंने पता चले कि इन्हों मेरे तो तकलीफ है मैं उनकी तकलीफ दूर करा अपना या बेगाना चोरी छपी अगर वो इस तरह जुल्म कर रहे हैं ज्यादती कर रहे हैं इंशाअल्लाह अल्लाह पाक दी लाठी बेआवाज है इंशाअल्लाह मैं अपना फैसला अल्लाह पाक दी अदालत में सुटना वा इंशाअल्लाह मेरा रब खूब फैसला करने वाला ठीक है ना इंशाअल्लाह असी अगर 3.5 महीने अगर कोई कसूर है जुर्म है तो दसो अगर नजायज सानू परेशान किया गया है यह गल फिर मैं अपने रब नाल करांगा रब्बा इंदा फैसला तू आप ही बेहतर फरमा जो तैनू चंगा लगदा है हजरात आखिरी बात मैं बात इख्तिताम की तरफ ले जा अबू दर गिफारी फौत हो गए रूह निकल गई तो मेरे पाक पैगंबर जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दा परवाना सहाबी अबू दर फौत हो गया ते बीवी सराहने बैठी है रोन लग पई आंसू बहान लग पई थोड़ी देर गुजर दिए अबू जर दी बीवी ने पैगंबर दे सहाबी अपने खावन दी लाश नू खिंचा इंज खैमे चू बाहर कट के रस्ते अंदर ले आई ते जंगल भैया बाने समुद्री दे बासियो औरत जात बेयारो मददगार कली मेरे पाक पैगंबर दा कलमा पढ़न वाली अबू जर दी बीवी कली है खावन दे लाशे नू बाहर ले आई ते अरब दा इलाका है एक पहाड़ ते चढ़ गई चढ़ के अपने दुपट्टे नू इंज लहरांदी है इंदा की मानी बनदा है और लोगो आओ मदद वास्ते आओ मेरी मदद करो इंज दुपट्टे नू बार बार लहराई जाती है एक दूरों गुजरन वाला काफला उन्हें मंजर वेखिया काफले वालिया ने इधर रुख कर दिता कोई बंदा मदद वास्ते पुकार रहे आए जदू करीब आए वेंदे ने ते बीबी है ते एक औरत है काफले वाले बोल के आंदे ने बीबी कादियां मजबूरियां ने कादी परेशानी है क्यों मदद वास्ते पुकार रही है की परेशानी है ते औरत बोल के आंदी है काफले वाले हो मैं नबी पाक दी सहाबियां वा नबी पाक दे साथी अबू जर गिफारी दी बीवियां अबू जर मेरा खावंद फौत हो गया है ओ सामने लाशा पे आए कोई दफन करने वाला नहीं कोई गुसल देने वाला नहीं बेयारो मददगार मैं औरत जात कली तुहानू मदद वास्ते पुकारे आके मेरे खावंद नू गुसल दो कफनो दफन का इंतजाम करो काफले दे विचों एक छोटे कद वाला बंदा छोटा जिहा कद काफले दे विचों दौड़ के अगे आया ये बंदा बोल के आंदा नहीं बहना शहर ते होके पर्दा कर ले मैं नबी पाक दा सहाबी अब्दुल्ला बिन मसूद आ गया नहीं बहना शहर ते हो जा पर्दा कर ले मैं अब्दुल्ला बिन मसूद नबी पाक दा सहाबी आया वां मैं अपने वीर अबू जर नू गुसल आप देंगा मैं कफन आप पहनावांगा ते जनाजा भी मैं पढ़ावांगा अब्दुल्ला रो के आंदे ने बहना असा इराक तो मदीने जा रहे स तू दुपट्टा लहराया असा तेरी मदद वास्ते आ गए ते हजरात गल सुनिया जे अबू जर गिफारी दे लाशे नू सहाबा ने चुके आए ओ जिहड़ी गल मेरे नबी ने फरमाई सी अज वो गल पूरी हो गई अब्दुल्ला बिन मसूद ने गुसल दिता
کفن پہنایا، ایتھے جنازہ پڑھا کے جنگل اندر دفن کر کے مدینے نو روانہ ہو گئے۔ میں تانوں پہلے بھی عرض کیتی کائنات دے لوگاں دی باتاں تے غلط ہو سکدیاں نے، نبی پاک جو فرما دینا آپ دی بات کدی بھی غلط نہیں ہو سکتی۔ نبی پاک دیاں دسیاں گلاں اج اللہ پاک نے پوریاں کر دتیاں نے۔ قرآن آندا والنجم اذا ہوا ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى ان هو الا وحي يوحى۔ سونے نبی دی زبان ساڈے واسطے قرآن اور کسے دا بیان چنگا لگدا ہی نہیں، اور دل نبی دے پیار کولوں رجدا ہی نہیں۔ حضرات میں آخری بات عرض کراں، پیغمبر دی بات بھی سچی، آپ دی ذات بھی سچی، اسا راضی اللہ پاک دی رحمت ہے، اسا اللہ پاک دی تقسیم تے راضی ہیں، سو سو وار اسا راضی کریے شکر ربانا ساڈی بند محمد آیا خاص حبیب ربانا۔ لوگ گھرانو لے کر جاؤ اٹھ بکریاں گائی، اسا گھرانو لے کر جائیے حوض کو سردا سائیں۔ لوگاں دی دولت مکدی آخر نو مک جاوے، ساڈی دولت پاک محمد تے اللہ دے نال ملاوے۔ یار زندہ شہد باقی سبحان ربک رب العزت عما یصفون۔ حدیث دی اہمیت بیان کر رہے ہیں۔ حضرت عمر اٹھ کے کنگن پاؤندے نے، اے ہتھاں بازواں دی اندر کنگن پورے نہ آئے، باری باری صحابہ پاندے رہے۔ کعبہ دے رب دی قسم کسے نو سونے دے کنگن پورے نہیں آئے، اور پورے کیویں آن جگاں دے پیر نے جو فرمایا ہے اے درگیے۔ حضرت سراقہ بن مالک اٹھے، اٹھ کے کنگناں دے قریب آئے، بسم اللہ پڑھ کے سونے دے کنگن چکتے نے اپنے بازواں دے اندر پائے۔ صحابہ نے نعرہ تکبیر بلند کر دیتا۔ اللہ دی قسم تھے کئی صحابہ پیغمبر دے غلام سونے دے کنگن کسے نو پورے نہیں آئے، اگر اج سونے دے کنگن پورے آئے نے وہ میرے پیغمبر دے ساتھی سراقہ بن مالک نو پورے آئے نے۔ من پھر جو آقا نے فرمایا، جو میرے پیغمبر نے مستقبل دی خبر دیتی، آج جو گل پوری ہو گئی۔ سارے کائنات دے لوگاں دی باتاں تے غلط ہو سکدیاں نے، پیارے پیغمبر جو فرما دے لوگوں بات کبھی بھی غلط نہیں ہوندی۔ میرے آقا دی بات دین شریعت، آقا اتنی دیر تک بول دے نہیں جب تک آسمان والے دا آرڈر نہ آئے۔ کیوں؟ فرمایا والنجم اذا ہوا والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما